سجنو بیلیو دوستو، ایہہ ویکھ لو نا، ماشاءاللہ ایڈا وڈا پلانٹ اے۔ ایہہ توں اسیں نرسری میں زیادہ جیہڑا نیں ایہہ پلانٹ، کیونکہ اوتھے اسیں گھٹ چکے آں۔ بس نرسری والا مہنگا دیندا نا، تے تسیں فیر ایس طرح کر کے تیار کر لو تے ایہدا طریقہ تہاڈے نال شیئر کر دتا اے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال نیں؟ ٹھیک او؟ راضی او؟ طبیعت سے ٹھیک اے؟ ایہہ پودا بڑا نایاب تے بڑا خوبصورت تے بہت ہی سوہنا ستھرا پلانٹ اے۔ ایہہ قلم توں بہتا ہی اوکھا تیار ہوندا اے تے بیج ایہدے اتے ہوندے نئیں تے جیہڑیاں کومپلاں دے ذریعے لگدا اے نا، اوہ وی ذرا مشکل ہوندا اے، یعنی کہ 60 کو فیصد ایہہ کومپلاں توں تیار ہوندا اے۔ تے جے 100% اسیں تیار کرنا چاہیے تے اوہ طریقہ ایہہ والا اے۔ ایہنوں طریقہ ایئر لیئرنگ کہندے آں پنجابی دے لوک، اسیں ایہنوں گرافٹنگ وی لوک کہہ دیندے نیں، ایئر لیئرنگ وی لوک کہہ دیندے نیں، تے اسیں پنجابی مین نرسری والے لوک ایہنوں بذریعہ گٹی کہندے آں۔ گٹی نال پلانٹ تیار ہوندا اے۔ پودے دا نام اے سٹار لائٹ فائیکس۔ بہترین پلانٹ اے، سوہنا ستھرا پلانٹ اے۔ ایہدی تہاڈے نال تھوڑی بہتی معلومات شیئر کراں گے۔ اگے وی اک ویڈیو پائی اے پرانے وقت چ، یعنی کہ اج توں کوئی 2 سال پہلاں۔ چلو کوئی گل نئیں، فیر یاد دہانی واسطے جیہڑے نویں ویور جڑے نیں، اوہناں واسطے بہترین عمل اے، بہترین گل اے۔ ایہہ اسیں ایئر لیئرنگ لائی سی تقریباً اج توں 3 ہفتے پہلاں۔ ایہہ اسیں ایہدی 3 ہفتے پہلاں ایہدی مٹی دی گرافٹنگ کیتی تے ایہدی ایئر لیئرنگ کیتی۔ ایہدی افزائش، ایہدا نسل کشی، نسل نوں ودھانا ایہدی اس طرح ہی ہوندا اے۔ ٹھیک اے جی۔ تے ساڈے کول آئے نیں ساڈے پیارے، ساڈے مہمان، اسیں ذرا اوہناں دی گل سن لئیے تے باقی گل فیر انشاءاللہ تہاڈے نال بعد چ کراں گے۔ بھائی سجنو بیلیو دوستو، ایہہ ویکھ لو نا، ماشاءاللہ ایڈا وڈا پلانٹ اے۔ ایہہ توں اسیں نرسری مین لوک بڑا ہی تھوڑے طریقے، تھوڑے وقت دے وچ ایڈا وڈا پلانٹ تیار کرنا ہوندا اے۔ ایہہ بڑا نایاب جیہا تے سوہنا ستھرا آئیڈیا۔ ٹھیک اے جی، ہن چلنے آں، چل کے تے ایہہ کٹیا کتھوں اے، تہاڈے نال شیئر کرنے آں۔ آ جاؤ۔ ایہہ والی ورائٹی ویکھو تے اگلی اوہ والی ویکھو، اوہدے چ تے ایہدے چ عام بندے نوں 19-20 دا ہی فرق لگدا۔ حقیقت چ ایہنوں اسیں ہوائی فائیکس کہندے آں تے ایہنوں اسیں سٹار فائیکس کہندے آں۔ جی جناب۔ ایہہ ریڈ گرافٹ نئیں، ریڈ گرافٹ ایتھے گملے چ پئے نیں، آؤ۔ وڈا جیہا ہی اے۔ نئیں، دوسرا نئیں، ساڈے کول دیسی اے۔ کسٹمر آیا سی، اوہنوں دتے نیں پودے، باقی گل آؤ فیر تہاڈے نال شارٹ جیہی کرنے آں۔ ایہہ والا پلانٹ اے تے جناب، ایہنوں اسیں ہن کٹنے آں۔ ایتھوں کٹے نیں، جیہڑے پہلاں تہانوں وکھائے نیں نا، ایتھوں کٹے نیں۔ ایہہ جڑ جیہڑی اے، ایہہ ویکھو نا، نویں جڑ نکلی اے، ایہہ وی نویں نکل رہی اے، ایہہ وی نویں نکل رہی اے، تے ایہہ جیہڑی جڑ اے، مینوں لگدا اے ایہہ وی نویں نکل رہی اے، ٹھیک اے۔ تے ایہنوں اسیں کٹ لینے آں، ایہہ زیادہ جڑاں نیں ایہہ پلانٹ، کیونکہ اوتھے اسیں کٹ چکے آں۔ بس دل چ خیال آیا کہ اپنے ویورز نال، اپنے پیاریاں نال، اپنے سنگیاں ساتھیاں نال شیئر کریے کہ اس پلانٹ نوں فیر ٹائم کیہڑا اے۔ جولائی دے دناں چ، جولائی دے دناں چ اسیں ایہدی کرنی اے جناب گرافٹنگ۔ بھاویں ایہنوں ایئر لیئرنگ کہہ لو، بھاویں ایہنوں گرافٹنگ کہہ لو تے بھاویں ایہنوں پیوند کاری کہہ لو، معاملے انج علیحدہ علیحدہ نیں۔ جو وی کہہ لو، تہاڈی مرضی۔ اسیں پنجابی دے لوک ایہنوں گٹی کہندے۔ ایہہ جناب جولائی دا مہینہ چڑھے، یعنی کہ ساون دی 12-15 تاریخ نوں تسیں لا لینا۔ یعنی کہ جولائی دا مہینہ چڑھنا اے، جولائی توں بعد اگست ہوندا اے، ستواں مہینہ، 15 تاریخ ستویں مہینے دی بعد توں بارشی سلسلہ شروع ہو جائے، تسیں ایہدی کر لو گرافٹنگ۔ جے تہاڈے کول پلانٹ اے، تہانوں کوئی نرسری والا مہنگا دیندا اے نا، تے تسیں فیر ایس طرح کر کے تیار کر لو۔ تے ایہدا طریقہ تہاڈے نال شیئر کر دتا اے۔ تے ایہنوں اس طرح تسیں تیار کرنا اے تے بڑا ہی پیارا تے بڑا ہی خوبصورت تہاڈے گارڈن نوں ہرا بھرا تے آکسیجن تہانوں پروموٹ کرن والا، دین والا پلانٹ تیار ہوندا اے۔ ایہدا نام اے سٹار لائٹ فائیکس پلانٹ۔ ٹھیک اے جی، دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حق اندر دعا کریو۔ اگلی ویڈیو دا انتظار کریو، انشاءاللہ فیر کسے پلانٹ تے امتیاز مالی تہاڈی خدمت چ حاضر ہوئے گا۔ اونی دیر تک دو اجازت، اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔